میاں شبیر دے پھردا ہے رب لبدا رب جاندا ہے تیریاں ہوشیاریاں نو دن محشر دے تیرے منہ تے مارے گا تیریاں تسبیحاں عبادتاں ساریاں نو اوتھے داہ تیرا نہیں لگنا تو من لے شبیر دیاں سرداریاں نو او ویکھ ہور جنت لے کے ویدا بھی آئی من لے شبیر دیاں ڈیرے داریاں نو بیٹا بڑے ڈھلے بیٹھے ہو دل کرتا ہے آپ کا سر دبا دیا جائے تاکہ آپ فریش ہو جائیں نعرہ مہار اہلی دا جس نے علی کو گالی دی اس نے مجھ محمد کو گالی دی دوسری حدیث علی منی وانا منہ علی مجھ سے ہے میں علی سے ہوں تیسری حدیث سن لو یا علی انت اخی فی الدنیا والآخرہ علی تو میرا اس دنیا میں بھی بھیرا میرا آخرت بھی بھیرا چوتھی حدیث سے میں اڈن لگا میری پرواز دیکھو میرا نبی فرمیدہ ہے ان الجنت تشتاق ثلاثہ اول علی و انبار و سلیمان فارسی لوگوں میرے تین نوکر ایسے ہیں جنہ دی جنت عاشق ہے ایک علی ہے دوسرا انبار ہے تیسرا سلیمان فارسی ہے جڑا بندہ جعفر قریشی نال پیار کرتا ہے نا وہ جعفر قریشی دے سسرال نال بھی پیار کرتا ہے پھر جعفر قریشی دے دمادہ نال بھی پیار کرتا ہے اتھے آ جاوے میرا سسر تے آ کے میں جعفر قریشی دا سسر ہاں قاضی میرا جی آ کے کہا بسم اللہ جی بسم اللہ آ جاؤ تے کوئی میرا دماد آ جاوے تو اسی انہوں پتھرہ نال نہیں جوڑ جاؤ گے آگو کہ نہیں تو وہ دماد ہے نا تے دماد دا پتر دی جگہ تے ہوتا ہے سورا پیو دی جگہ تے ہوتا ہے میں ٹکے دا مولوی ہاں ٹکے دا میرے جیسے انہیں ایٹ اچاؤ تے ہزاراں جعفر لبھے ایدے سسر نال بھی پیار کر دے ہو ایدے دمادہ نال بھی پیار کر دے ہو تانو ایسے محرم دی تسمی رات دا واسطہ ہے قبر انہیری نہ کرو حضور دی چاری دا یار ہیں دو سورے ہیں دو دماد ہیں تیری کے دن لڑائی بن گئی ہے نزادہ صحیح نا ان کی زبان میں ان کے منہ
زبان رکھ دینا وہ ویسے ہی بولتے ہیں. کوئی پیر دی زبان بولتا ہے, کوئی بے زبان دی زبان بولتا ہے. بندے دا پتر من وہ زبان بول جے تے نبی راضی ہوئے علی راضی. اڑ کے آتا ہے وہ رزق جو مقسوم میں ہو, بھر دیے ہیں میرے رزاق نے ہر دانے. اور 10 محرم کی رات ہے, میں قاضی صاحب تیرے انتظار چ بیٹھا ہوں, دعا میں تو میں مسائل کا ایک ٹکڑا پڑھا. حسین دی شان بھی سبحان اللہ, حسین دا امتحان بھی سبحان اللہ. پچھلے سال میں اتنے غازی عباس پڑھیا, یاد ہو سی تمہوں کہ نہیں, میری ڈائری میں لکھا ہوا ہے. کہ اگر آج اجازت دے دیو تاں سائیں دی فرمائش تے میں اس بچے کا ذکر کرن لگا جڑا مال مالا دا. اس بچے کا ذکر کرن لگا جدی بھین 64 خیمے وچ گئی, اڑی مینوں 2 گھٹ دے دیو میرا اصغر نہیں بچدا. اللہ بڑے آنسو قبول کرے. تھوڑی آواز اور دے سکتے ہو سرکار؟ مہربانی سرکار, بہت شکریہ, آپ کا ساؤنڈ بہت اچھا. میرے بچوں مہربانی کریں, اللہ آپ کو سلامت رکھے سرکار. یہ آپ کا لنگر میں جیب میں رکھ رہا ہوں, خدا کی قسم ہے میں چکری پورا نہیں پھریا. آؤ نہ تسی کتنا دوست بیٹھے ہو, میرے ہاتھ میں 6 ماہ کا بچہ رکھو. اس وقت رات کا 1:35 ہوتا پیا ہے, تسی میرے ہاتھ چ رکھو 6 ماہ کا بچہ. جیڑا گھر مینوں آکھو بھاویں چودھریاں دا ہے, تیرے آنسو دی قسم. آپ کی کیا بات, آپ کے سننے کے کیا کریں گے؟ جیڑا گھر آکھو مینوں وہ بھاویں مسلمان دا بھی کوئی نہیں, لوگ میں لکھ دینا. میں دروازہ کھڑکانا, اندروں آواز آئے گی کون؟ تو میں کہا بی بی میں مسافر ہاں, میرا 6 ماہ کا بچہ, پانی نہیں لبدا, دروازہ نہیں کھلدا, پانی ہو سی تو اسی جاوے مولوی تو بچہ ہی مینوں دے. وہ پھر بچے نو اندر لے جاسی, اپنے پتر دے دودھ فیڈر وچ پا کے چینی نال ہلا کے میرے بچے دے منہ وچ سٹسی تے نال دودھ دے بھی دیسی. تے میں آکھا بی بی میں تو پانی منگیا ہا, تو آکھے بھی مولوی جی بچے تا سانچے ہوندن, آج بھی بچیاں نو دودھ مل جاندا ہے. قاضی میراج قرآن دی قسم ہے میں سفر کیتن میں اتنا جانتا. ایک جگہ تے میں سخی سرور تو اگے جا رہے ہیں تے اتنے بڑے پہاڑ ہیں, فورٹ منڈرو تو اگے موسیٰ خیل, ساڑی گڈی رک گئی تے ایک بچے نو پیاس لگی. سامنے ایک ہوٹل ہا, انتہائی جھوپڑی والا ہوٹل ہا. وہ مئی گئی, انہیں آکھیا وے دودھ والا میرے پتر نو دودھ دے. انہیں بسم اللہ پڑھ کے دودھ دیتا تے وہ مئی پیسے دیون لگی. تے یار وہ جانگلی یار جانگلیا انہیں ملتان بھی نہیں ویکھیا ہونا. وہ آدھی پیسے لے لے, اتے کیوں پیسے لے, وہاں بچیاں تے پیسے لگی دے لو. کمال کرتے ہو آپ. مولانا بلال کی کا ذکر کروں, ان کے زخم پڑھوں, آپ کو تکلیف نہیں ہوتی ہیں؟ بدری صحابی کسی شہید کا ذکر کروں تو آپ کو ذرا سی بھی تکلیف نہیں ہوتی. حضرت امیر حمزہ پاک کا ذکر کروں تکلیف نہیں ہوتی. تکلیف ہی تجھے علی کے بچوں سے ہے. ان کے ذکر میں تو کہتا کہاں سے پڑھتا ہے, کہاں سے پڑھتا ہے, کہاں سے پڑھتا ہے. تیرا متولی ایک تماچا مارے تو چکری تھانے میں جا کے ایسے میں 7 تماچے لگے تے میڈیکل سرٹیفکیٹ ویک تینوں ایک لگا ہے تو 7 لکھوا رہے ہیں. تے حسین دے جسم تے 313 تلوار دے زخم ہیں, تو ایک تو پڑھ لے. اللہ تواڈے آنسو قبول کرے, اللہ تانوں بڑے رنگ لاوے. مینوں پتہ تسی اس انتظار وچ بیٹھے ہو بھئی میں شہادت پڑھا, میں پڑھدا چاہتا. حضور تسی 10 روزہ پروگرام کرواندے ہو, ٹھیک ہے جی, 3 4 خطیب بلاندے ہو. تسی میں دسو نال ایمان دی خطیب دی کیا ریکوائرمنٹ ہے؟ خطیب نو جی چنگا مجمع چاہیے ہے, اچھا کھانا چاہیے ہے, ملتانوں آیا انہوں ریسٹ دیو,
تو پھر وہ تقریر کرتا ہے مولوی تینوں شرم نہیں آتی تو 4 ریکویسٹاں رکھتا ہے مجمع شریفاں دا ہوئے دودھ بھی ہوئے غذا بھی خالص ہوئے کدی اس بی بی دا خطبہ بھی سنی آئی جڑی 21 دن دی پیاسی ہے تے دے رہی ہے کوفے دے دربار وچ خطبے تینوں شرم نہیں آتی کدی وہ سن لے اللہ تواڈے ہاں سکو مینوں اپنے خطیباں تے بھی دکھ لگدا ہے قرآن دی قسم خوشامدہ کر کے ٹر جاندے ہیں ذکر آج کیڑا کریے آج انہاں دا ذکر ہوئے جی 21 دن دی پیاسی ہے علی دی بیٹی تیرے کپڑے کیسے ہیں بی بی دا ایک قمیض کا بھی مراج ہا جے اوتے قرآن دی قسم ہے پردہ ہی پردہ ہا قمیض پیراں دے وچ جُتی اور سر تے چادر ایسی ٹھکی ہوئی علی دی بیٹی ہے تے امام سجاد فرمایا بی بی آپ جب سے چلی ہیں پھوپھیو تسی اپنے سر دا دوپٹہ نہیں اتار رہی ہیں کسی ویلے تا ہوا لوا لو فرمایا نہیں اس کے اوپر نا میرے حسین بھائیا کا پسینہ لگا ہوا ہے جب وہ جانے لگے تھے نا تو بھائی کے ماتھے پہ پسینہ تھا میں نے پسینہ صاف کر لیا ہے سجاد بھرا دیاں یاداں لے کے ویندی پیاں جدن میں مر رہا ایو دوپٹہ میرے ماتھے تے رکھ دے آپ سوچیں اس گھرانے کے ساتھ یار یہ گھرانہ پیاسا شہید کرنے والا تھا کیا پڑھا اس ٹائم تسی اگر تھکے نہیں بیٹھے تو میرا دل ہے میں پڑھا تسی یاد ہوگا میں میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمیندن کملی دنیا چیتے رکھیا پاک خلیل دا تنبا اللہ تیرے آزو قبول کرے بیٹا تیری ماں زندہ ہوئے تا تینو حکم پیا دینا جا کے ماں دے پیر چوم لمائے کملی دنیا اور چیتے رکھیا پاک خلیل دا تنبا بھول گئی دیکھو محمد بخشا پاک بطول دا کنبا جی میں پڑھتا میاں محمد بخش فرمے دیان بیڑی کنی لگ دی کی جانے لگ بگڑا درد حسین
دن اے میاں چنگے سفینے چ قرآن آیا اے جنگ بند کروا رہا ہے سرکار جی ایک بغیرت آدم دا عباس ماریا گیا ہے ایدی کمر ٹوٹ گئی ہے جنگ لڑن نہیں لڑ سکتا ایک کمینہ نیڑے ہویا ہے آدھے حسین فرمایا جی اکے قرآن لے آیا ہے فرمایا میں قرآن نہیں لے آیا میں قاری قرآن میں قاری قرآن لے آیا انہاں کے درائے دا منہ دا بکھا حسین باقی میں اتے کیتا ہے حضور سائیں جڑے ویلے اتے کیتا ہے اصغر دے چہرے تو کپڑا ہٹایا ہے اصغر دے بابا نہ گھبرا اے میرے اتے شک پہ کر دینا تو میں اتے کر بلند کر میں قرآن پڑھتا اور جی میں زلیخا دے محل میں 6 گھنٹے دا بچہ بولیا یوسف دی گواہی واسطے اور جی میں جریج دے سامنے ایک 3 گھنٹے دا بچہ بولیا اور تیرا بختیار کاکی ماں دے پیٹ جاتا قرآن دا کاری بنے تا من لینا ہے علی دا پوترا پڑھے تا سوچ جو پہ جانے جا تیرے اپنی قسمت اصغر نو بلند کیتا علی اصغر دے بابا میری گردن کمزور ہے ذرا پیچھے ہاتھ رکھ دوئے اور جڑے ویلے حسین اصغر نو بلند کیتا ہے جڑے بھی اولاد بیٹھے ہو اولاد مانگ لو آکھو اللہ تینو اصغر دا واسطہ سانو پتر دے جا آکھو اللہ 10ویں دی رات ای رباب دی جھولی دا واسطہ میری بھیڑ دی جھولی آباد فرما اج منگو دعا چھٹو موبائلاں نو چھٹو ٹچکریاں نو اللہ تواڈیاں حیاتیاں کرے منگو تواڈے چھوٹے چھوٹے بچے رومن پائے گئے اے ہونے ہسدے بیٹھے ان ہن رومن پائے گئے انہاں تے اصغر دی ماں دی نظر کرم ہو گئی ہے حسین آدھا ہے بیٹا تو قرآن پڑھ سے آدھے بابا میں قرآن پڑھ سا قاضی میرا آج حسین نہیں میں اصغر بلند علی اصغر بلند ہویا ہے تے جڑے ویلے تلاوت شروع ہوئی ہے حضور صحیح میں کیویں پڑھا بیٹا تو بڑا سونا سندا رہ گیا ہے میں تیرے نال بیٹھا رہ گیا حسین نے اصغر تلاوت شروع کیتی ہے 28,000 فوجے وچوں
ढक्कन खोल के आता इश्रबू हुरमुला, हुरमुल शराब पी डर गया है। इस कमीने 3 घुंट शराब दे पीते पीर महमूद अली शाह आमीन आख दी भाई अल्लाह करे इत्थे कोई शराबी ना बैठा होवे, अगर बैठा है तो उन्होंने असगर दा वास्ता देना, अज असगर दा फौजी भर्ती हो जा, पीता है ताज माफी मांग ले, आख अल्लाह 10वीं दा वास्ता ही मैं अज दे बाद ना पीसा, मैनू पता कोई नहीं हुसैन दे कातिल शराबी हन, तू शराब न पी, हुसैन दे कातिल जालिम हन, तू जुल्म न कर। इस कमीने ने शराब दे नशे विच कमान सिद्धि कीती, विच तीर रखिया है, ओ तीर रखिया खर्चा तवेख मेरे अली दा, अली दा भीरा जाफर तैयार भी शहीद, अली खुद भी शहीद, अली दा हसन भी शहीद। और तू सवेरे कब्रिस्तान जासे, ये चौधरियां दा कब्रिस्तान है, ये मलका दा कब्रिस्तान है, ये अवाना दा कब्रिस्तान है, तुहाडा कब्रां भी कठियां, इको अली है जदी नस्ल 7 मुल्कां विच रोल गई। बेटा मैं क्या कह रहा हूँ, अली दी नस्ल रुल गई 7 मुल्कां विच, मक्के विच अली दी सस खदीजतुल कुबरा, मदीने विच बीबी है, मियां शाम विच ज़ैनब, करबला विच हुसैन, और मैं किवें पढ़ानी शाबुर च वेख कौन है, काज़मीन च कौन है, ये है अली दा खर्चा, मैं कुर्बान हो जावां। इस कमीने ने कमान विच तीर रखिया, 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 मेरे तो पढ़िया नहीं जा रहा, आखिर मैं पोतियां वाला हूं, मैं नवासियां वाला हूं। सर जी डॉक्टर टीका लावे ना, मैं बड़े बड़े बंदे वेखन बच्चे नू आई भी सुरंग लगदी है ते पिऊ मुच्छा भर खड़दा है, इको हुसैन हद दे जाई खड़ा है। क्या औखा मौजू मेरे जिम्मे ला दिता, एक सफर लंबा, दूसरा मौजू औखा, मैं किते जावां तेरे बच्चे जीवन। इस कमीने कमान विचों तीर कठिया, ज़बहा ओज़नो इलल ओज़न, तीर हुसैन के असगर को ज़िबा करता हुआ, तेरी जवानी दी कसम इतो गया है, इतो निकल आया, हुसैन दे हाथ दा वजन वधिया है, फिर दिल विच ख्याल आया, मैं वेखां तां सही क्या वे दिन तीर गर्दन विच पैवस्ते है, ते असगर मुस्कुरा रहा है। शाबाश बेटा, माशाअल्लाह माशाअल्लाह, बड़ा चंगा सुनदा बयान बेटा, तेरी माँ जीवे मेरा किस्मत वाला बेटा। 9 बजे दे बैठे हो ते रात दा 2 बज गया, मंगो दुआ बतूल राजी हो जावे, रसूल राजी हो जावे, बीमारां नूं सेहत मिले, होर साडे कोल क्या है, लफ्ज़ तां मदारियां कोल होंदे मगर आंसू नहीं होंदे, ये आंसू ही तो खैरात है, मैं किवें पढ़ां। इस कमीने ने तीर मारिया, असगर दे गले विच तीर, हुसैन तीर छिकन लगे, असगर आदा बाबा तकलीफ न कर, माशाअल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह। आप मुझे गले मिलता जाइएगा, जो रो रहे थे ना, मैं तो आपका माथा चूमूंगा, सदके हो जावा, जड़े गले हुसैन लजपाल तीर खिंचन लगे, काजी मेरा आज हुण तू जान, तेरा मजमा जाने, जब टीका लगाओ ना जी, और अगर रग में टीका होता है तो फिर जब खींच दिया तो खून निकलता है, जड़े वेले हुसैन तो तीर खिंचन लगा है, तीर खिंचिया है, विचों खून निकलिया है,
جعفر ٹر پیا، حسین تیرا پیر ٹر پیا، کیویں ٹر پیا؟ کدی تسی جنازے ویکھن چاہے ہوئے؟ بچہ بیمار ہو تو ماں یہاں اٹھاتی ہے، باپ یہاں اٹھاتا ہے، جب بچہ مر جائے اس کی ایک ہی نشانی ہے، یہاں ہوتا ہے بچہ۔ اتنے چکری وچ ایک چھوٹا بندہ بھی ہوئے، او دے پتر دے جنازے وچ ہزاراں لوگ ہوندے، سینکڑا لوگ ہوندے، واحد باپ ہے جس نے اکیلا علی اصغر کا جنازہ اٹھایا ہوا ہے۔ شوکت ہتھاں تے جنازہ ہے حسین نے، انہیں ہتھاں تے جایا، ہر قدم تے آدن اللہ میں راضی۔ جڑے رو رہے ہو ایک دفعہ آکھ دیو اللہ میں راضی، آکھ دیو اللہ میں راضی، آکھو اللہ میں راضی ہاں۔ چلو محرم وچ میرے دو آنسو آ گئے، میں راضی ہاں، میں ٹائم لے کے حسین دے ذکر جایا، میں راضی ہاں، اور میں صدقے ہو جاواں۔ حسین اصغر نو چاہ کے ٹردا، کھڑدا، رکدا، 64 خیمے دے سامنے آ کھڑائے۔ یہ جڑا تو رو رہے ہیں نا، اور تو سوچ رہے ہیں، حسین سوچ رہا ہو سی میں یہ ماں دے خیمے وچ لے جاواں؟ نہ خیمے وچ نہ، ماں زخم نہ دیکھ سکسی، پھر میں یہ پھوپھی دے خیمے وچ لے جاواں؟ پھر آدھے نہ پھوپھی دے پہلے بھی 8 بھائی شہید ہو گئے، 6 بھتیجے شہید ہو گئے، جوڑی پتران دی ماری گئی، اتے بھی نہیں لے جانا۔ حسین نے سوچیا چل اپنے خیمے لے جا، اپنے خیمے لے گیا۔ بیٹا جی میں اتحیات وچ نمازی باندھا ہے نا، انہیں اصغر کو رکھیا، انہیں بہ گئے، سوچن پہ گئے چل حسین تیری شہادت دے بعد انہاں جشن مناونا ہے، جشن مناون دے بعد انہاں گھوڑے دوڑاونے، تے گھوڑے جدن دوڑ سن تیرا اکبر تا گھوڑے دے پیر برداشت کر لے سی۔ جڑے رو رہے ہو ٹھیک ہے، جنہاں دے آنسو آ رہے ہیں ٹھیک ہے، جنہاں دل رو رہے ہیں ٹھیک ہے، جنہاں کو کچھ نہیں ہو رہا نا تسی رب تو معافی منگو گے، دل وچ پتھر تے کوئی نہیں۔ خدا دی قسم ہے، اور میں کیویں پڑھاں؟ حسین لجپال نے سوچتے بیٹھے، پھر دل وچ خیال آیا حسین ایدی قبر بنا، ایدی قبر بنا، انہوں دفنا دے تاکہ گھوڑے دے پیر برداشت نہ کر سکے۔ حسین اتھے کاری میراج اپنے جانور کے پوتر نو پایا تے انہیں مٹی نال ہٹاون لگے۔ اے میں مٹی ڈر تو آکھ رہے ہیں، کربلا میں مٹی نہیں تھی، کربلا میں ریت تھی، اور وہ بھی بڑی تپتی ہوئی ریت تھی جناب۔ یہاں 54 درجے پہ پہنچتی ہے گرمی، وہاں 60 پر عام حالات میں ہوتی ہے ڈگری پہ گرمی۔ اتنا گرمی تیری چٹی سونی امامے دی قسم ہے، حسین میں ریت ہٹاتا بیٹھا ہے، حالی 4 بک ساڑی سریکی میں چاہتے ہیں 4 بک، ایڈی میں بک ہٹائے تے 5واں بک ہٹے دے پہ ہن۔ ایک بچی خیمے میں آئی، ایک بچی ایک سمجھ گیا، ایک بچی خیمے میں آئی تے خیمے میں جا کے نا تے بابے دے موڈے تے ننا مونا منہ رکھ کیا دیئے، میرا پیاسا بابا، میرا قاری قرآن بابا۔ بیٹیوں کے سامنے بابے دو کام نہیں کرتے، یا مٹی ہٹائیے یا اصغر مجھے دیجئے۔ اے نہیں پتا کہ سکینہ تیرے بیرا دی میں قبر بیٹھا بڑھنا، اور بچوں کو کیا پتا ہوتا ہے قبر کا؟ حوصلے نام سنا ہے، شوکت ہوشیار تھی کہ سونا میرا پترا میں قربان ہو جاواں جڑے ویلے علی اصغر پاک دی بھینی میں قریب آئی آدھی بابا یا اصغر میں اٹھاتی ہوں یا مٹی میں اٹھاتی ہوں۔ حسین فرمائے چل تو اصغر چال ہے، مٹی میں ہٹے نا۔ سرکار جی اس جملے تے کی میں پڑھاں، بی بی نو اجازت ملی تے بی بی میں کم دے ہوئے ہتھا نال اگے پڑھاں۔ میرے جسم ہوں وبریشن لگ گئی، میں کدے مراں،
ایویں کمبدے ہوئے ہتھاں نال اصغر چاون لگیے حسین دادا اے تیرے ہاتھ کیوں کمبدن آدھی وے بابا میں دیا تا دعا کے وہاں پانی پیوے تا نیندر بڑی کرے دائے کئی پانی پلایا اینو تین دن دا میرا ویر ستا کوئی نہیں میں ایسا ایسا ہاتھ لیندی پڑیاں کتائی نیندر نہ اکھڑ پوے اور چکری آلے او بہنے بہنے ہوتی ہیں چھوٹی بہن ہوئے بھراڑ جھولا جھولے دی کتنا چنگی لگ دیئے پھر بٹی ہو جاتی ہے بھرا دے کپڑے دا خیال کریں دیئے تو سابے کھیا کرو لڑکا سکول میں دا پیا ہوئے بچی بھرا دے لباس میں دیئے درائے کتال ہوئے آدھیے نہ پائے با پھر بوٹ تے مٹی چڑی ہوئی ہوئے سرکار جی میں ویکھیا بھیڑ چٹے دوپٹے نال مٹی زاب کر کے آدھیے کیا کسن دولا وارسائی حوصلہ بھائی سبحان اللہ اور قاضی میرا آج میرے کول پھر ایو جی میں پھر نبی پڑھی جڑی آج صحیح اصغر دی نظر کرم ہو دی گئی ہے میرا کوئی کمال گئے نبی بیٹا مت روگو جا کے ماما دے پیر چوم لبائے حسین دا اصغر ہر جھولی ویچے بی بی ویچ آیا چاہ کے بی بی چاہی کھڑیے حسین کمر بنا لئیے حسین فرمے دے سکینہ جی بابا فرمائے آخری دفعہ بھائی کا منہ دیکھ لو جنہیں ملے جلدی نالے میں کفن ہٹایا دی نہیں بابا نہیں بھائی ہنس رہا ہے بھائی مرا نہیں ہے بھائی ہنس رہا ہے بھائی کی آنکھیں کھلی ہیں اور فرمایا میری بچی تیرا دادا بھی ہنستا ہوا دنیا چھوڑ کے گیا تھا تیرا چاچا بھی ہنستا ہوا دنیا چھوڑ گیا تھا تیر کھا کر مسکرا کر کہہ گیا اصغر مجھے ہم ہیں اولاد علی میدان میں روتے نہیں جہاں بھی ہوں کہیں منصب کھوتے نہیں حسین دے اصغر دی بھیڑ ایویں متھا چمیا ہے ول رخسار چمی ہے رخسار چمی ہے سید آمین آنکھ دیوائے اللہ جڑے بے اولاد بیٹھے نا اولاد دے جا اللہ انہاں دو اصغر دے صدقے بیٹے
صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ راضی ہو میرے سرکارو، کوشش کی ہے چار آنسو میرے بھی آ جامن، تواڈے تا آئی جاندے میرے بھی آمن، تے اج میری دعا قبول ہو گئی۔ اللہ تعالیٰ سلامت رکھے، اللہ تواڈے بچیاں دی حیاتی کرے۔ راضی ہو سرکار؟ ہاں جی، اگلے سال نے کرنا ہوں کوئی صحیح شہی بھی کٹنی پوندی ہے، بڑھڑا میں ہو گیا، سفر ہوندے نہیں ہیں، یہ آدھا اگلے سال کا اعلان کر دو، تو پھر کر دے بھی آنکھوں تو کر دینے، نہیں تو نہیں کر دے۔ چلو اگر زندگی رہ گئی تو انشاءاللہ اگلے سال بھی حاضری ہو سی ذکر حسین دی حوالے نال۔ یہ جی ہستیاں آ جاندی ہیں، ساڈی تا فیس پوری ہو گئی ہے انہاں دا منہ ویکھ کے۔ اللہ انہاں نوں سلامت رکھے، اللہ تہاڈی خیر فرماوے۔ سارے اٹھی کے دو شیر صلاۃ و سلام دے پڑھ لو، پھر زندگی باقی ملاقات۔